السلام علیکم جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں the like, comment تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، کمپنی تے ایسا برا وقت وی آنا سی کہ کمپنی دے کرتا دھرتا جنہاں نے گند پایا پیا سارے ملک دے وچ، اوہناں دے وی خواب و خیال چ نہیں آنا کہ ایہہ کم ہو جائے گا۔ لیکن ایہہ کم ہو گیا۔ تسی کہہ لو کہ بندہ تریا جاندا سی بازار وچ، اگے اگے کمپنی تری جاندی سی تے اوہ کہن لگا، "او تیری پاٹی پئی اے۔" ہاں جی، کمپنی پریشان ہو گئی، اپنی قمیض کموض دیکھن لگ گئی کمپنی کہ یار ایہہ تے کتے نہیں پاٹی۔ اوہ کہندا، "نہیں نہیں، اوہ پاٹی پئی اے تیری۔" ہاں جی، کمپنی فیر رکی، پریشان ہوئی، شلوار چیک کیتی، شلوار وی ٹھیک سی۔ ہاں جی، کمپنی بڑی ماہر سی، رفو شفو کر لیندی سی پہلے، لیکن ایتکی اوہ پھٹی کوئی ہور شے وے، اور سمجھ نہیں لگ رہی اوہنوں کمپنی نوں۔ اوہ کمپنی کہن لگی کہ نہیں، شلوار وی ٹھیک اے، قمیض وی ٹھیک اے، تے پھٹیا کی اے بھائی؟ ہاں، تے اوہ کہن لگا بندہ کہ بھئی اوہ تیری ڈھولکی پاٹی پئی اے۔ ہاں جی، جیہڑی تسی وجاندے آ رہے ہو نا 76 سالاں توں، اوہ ڈھولکی پٹ گئی اے تہاڈی۔ ہاں جی، اوہ عوام نے پاڑ کے رکھ دتی اے، لیرو لیر ہو گئی اے تہاڈی ہن۔ ہاں جی، کوئی دیکھو، اپنا خیال کرو، کوئی ڈھولکی ریپیئر کرو اپنی۔ ہاں، نہیں تے ایہنے ڈھول بن جانا۔ اور ایہہ ڈھول فیر عوام نے اوہ وجانا، اوہ وجانا، ہاں جی، کہ تہاڈیاں ست پشتاں یاد رکھن گیاں کہ کسے دا ڈھول وجیا سی۔ ہاں جی، کمپنی دا بیڑا غرق ہویا۔ اوہ ایس کر کے کہ عوام تے مخالف ہے ہی ہے کمپنی دا۔ یقین کرو کہ زندہ باد دا نعرہ لاؤ تے عوام گالاں کڈھدی اگے، اللہ دی قسم اے۔ ہاں جی، پہلے انج نہیں سی ہوندا، یقین کرو، میں ذرا ٹیسٹ کیتا ایہہ چیز نا کہ زندہ باد، او بھاجی مینوں ہی گالاں کڈھدیاں اپنے، اوئے ایہہ کی ہو رہیا، ایہہ کی ہو رہیا؟ مطلب اینی انتہا دی ذلالت ہوئی پئی اے، یقین کرو، اللہ معاف کرے، توبہ توبہ۔ اور عوام تے عوام جیہڑی کمپنی نے اپنے لے پالک نیں، اپنے بوٹ چاٹ رکھے نیں، جیہڑے چٹدے نیں صبح شام چاٹا پروگرام بناندے نیں، اوہ وی کہن لگ گئے کہ بھئی اسی کمپنی دے نال اظہار لاتعلقی دا اعلان کردے ہاں۔ ہاں جی، رانا ثناء اللہ مختلف پروگراماں جا کے کہہ رہیا اے کہ بھئی اسی اینٹی اسٹیبلشمنٹ ہاں۔ ہاں جی، اندازہ کرو یار، بوٹ چٹ چٹ کے بےغیرت ایتھے تیکر پہنچے، اپنا ایہناں نے بیڑا غرق کیتا۔ لیکن ہن بوٹ چٹ جیہڑے نیں نا، اوہ وی عوام دی نظر چ تھوڑا بہتر بنن واسطے اوہ کہہ رہے نیں کہ بھئی ساڈا کمپنی نال کوئی تعلق نہیں اے۔ اوہ کمپنی دے یار، کدی ایہو جیہا دور دیکھیا تسی؟ ہاں جی، نہیں تے بندے دھڑلے نال کہندے ہوندے سی، اوئے اسی کمپنی دے ملازم ہاں۔ ہاں جی، ووٹ ساڈا، اوہناں نوں سلوٹ ماردی سی، عوام وی اوہناں نوں سلوٹ ماردی سی۔ ہاں جی، اور بیوروکریسی اور جنے پولیس یہ وہ سارے، جتنے وی پٹواری، سارے سلوٹ ماردے سی کہ یار کمپنی دا خاص بندہ اے۔ اوہ ڈٹ کے کہندا سی، ہاں بھئی کمپنی نال اپنی یاری اے۔ ہن جیہڑا کہندا نا کمپنی نال ساڈی یاری اے، اوہ چھتر پیندے نیں ایہنوں۔ ہاں جی، اوہ چھتر دیکھ کے تے ہن جیہڑی نون لیگ اے، ہاں جی، میاں صاحب کیڑے والی سرکار دی اپنی پارٹی پوری، اوہناں نے ہدایت کرتی اے بھئی کمپنی توں لاتعلقی دا اظہار کرو، شاید تھوڑی جیہی عزت بچ جائے۔ ہاں جی، لیکن نہیں، ننگے ہوئے پئے نیں۔ ساری عوام نوں پتہ اے کہ بھئی ایہناں نے بےغیرتی ماری اے، کمپنی نال رل کے بوٹ چٹے نیں ایہناں نے۔ ہاں جی، اور بوٹ آلیاں تے ایہہ دن آ گیا، اندازہ کرو، بابا جی فرماندے نیں کہ بھئی توبہ، توبہ، توبہ۔ اور کہندے اوہ بندہ ٹھیک کہہ رہیا سی۔ میں کہیا، بابا جی کیہڑا بندہ؟ بابے کہندے اوہی جیہڑا کہہ رہیا سی، او دھیان کرو، تہاڈی پاٹی پئی اے ڈھولکی۔ ہاں، بابے کہندے سمجھایا ایہناں نے کمپنی کو۔ میں کہیا، بابا جی اوہ نہیں سمجھ لیا۔ خان صاحب نے بتھیرا سمجھایا۔ خان صاحب اج وی سمجھا رہے نیں جیل چوں بیٹھے بیٹھے کہ بھئی ایہہ اپنا خیال کرو، ایہو جیہی بےغیرتی نہ مارو، اگے تسی تھوڑے ذلیل ہو گئے ہو، ہور کنا کو ذلیل ہونا تسی؟ ہاں جی، یا فیر عوام تہانوں جیہڑا نا اوہ سچی مچی دا کر دیوے اوہ 9 مئی۔ ہاں جی، اوہدی آ رہی اے بالکل اوہ جیہڑا نا فالس فلیگ آپریشن، خان صاحب نے وی کہیا کہ بھئی سارا فالس فلیگ آپریشن سی، اوہدی ہن برتھ ڈے we آ رہی اے۔ ہاں جی، تیاریاں پوریاں نیں۔ ہاں جی، پھل گلاب دے لجا کے اوتھے سٹنے نیں اوہناں نے۔ ہاں جی، قوال بلانے نیں تے قوالی وی ایہی ہونی اے۔ آستاں ہے یہ حافظ کے شاہکار کا، مرحبا مرحبا، آستاں ہے یہ حافظ کے شاہکار کا۔ مرحبا مرحبا۔ ہے اثر 9 مئی کے فالس فلیگ کا، مرحبا مرحبا۔ آج عرس ہے 9 مئی کی پھٹکار کا، مرحبا مرحبا۔ ایہہ ہونیاں نیں، لائٹاں وی لگنیاں نیں۔ تے بابا جی کہندے نیں، میں خاص ایہہ قوالی جا کے اوتھے کرنی اے۔ میں کہیا، بابا جی، تسی ایہہ قوالی کیتی نا، تسی واپس نہیں آندے، اوتھے ای تہاڈے نال اٹاں لٹکا دینیاں اگلیاں نے۔ بابا جی کہندے، نہیں، ایڈی وی گل نہیں بھئی، ہن تے جیہڑا نا کھل کے بھئی حق سچ دی گل کرنی چاہیدی اے کہ بھئی ایہہ فالس فلیگ آپریشن سی، ڈرو اس دن توں جدن عوام نے سچی مچی دا کر دتا۔ ہاں، ایہہ تے جیہڑا نا ڈرامے بازی ایہناں نے کروائی آپی ساری، لیکن اللہ نہ کرے کہ ایہہ وقت آئے کہ عوام جیہڑی نا اوہ اتنا جیہڑا نا نکل آوے تے ایہناں دی ٹپ کے رکھ دیوے کنڈی جیہڑی اے نا۔ لیکن اس کر کے بہتر اے کہ تھوڑے بندے دے بچے بنن تے احتیاط کرن۔ تے اوہدے بعد جناب خبر تہانوں میں دے دیواں کہ مائی جیہڑی اے اوہ بہہ گئی اے جناب جا کے شیخاں دی گودی دے وچ۔ ہاں جی، دیکھو یار کتنی بے غیرتی اے ویسے، ایڈی بے غیرت عورت اے، ایڈی کنجر خاندان دی، صحیح کہندے نا، اوہ دلے پھلاں والے دے خاندان دی اے جیہڑی اے نا، اوہ پری اے کوئی۔ ہاں جی، لال پری۔ ہاں جی، ایہہ جا کے بہہ گئی جناب اوتھے شیخاں دے وچ، کوئی ہور عورت نہیں۔ یا تے ہوندے نیں کوئی شیخاں دی وی کوئی عورت، کوئی نوکرانی اوتھے بیٹھی ہوندی، چلو اسی کہندے کہ یار چلو مائی جا کے بہہ گئی۔ مائی چن کے جا کے شیخاں دے وچ بیٹھی اے اور اطلاع آ رہی اے کہ کسے شیخ دے گودی چ بہہ گئی اے جا کے۔ ہاں، اور شیخ وی بڑے خوش سی، کہندے لو جی، اج تے کمال ای ہو گیا، اج تے جیہڑا نا ایہہ گرم تندور وچ گھر لگ گیا ساڈے آ کے۔ ہاں جی، اور فیر کوئی شیخ کہندا رہیا کہ بھئی دو روٹیاں میں لانیاں نیں، کوئی کہندا کہ چار لانیاں نیں روٹیاں۔ ہاں جی، تندور گرم اے، تپیا تندور بہہ گیا آ کے۔ ہاں جی، اوہ تندور ہے وی ایڈا پرانا اور ایڈا کھسیا ہویا جیہڑا نا اوہ تندور اے، کوئی بے غیرتی دی انتہا کر کے رکھ دتی ایہناں نے۔ لیکن بہرحال شیخ وی خوش سن، وچ بہہ گئی جا کے، چاروں پاسے کوئی عورت نہیں۔ ویسے ایہنے نیب عدالت جانا ہووے یا نیب دے کول جانا ہووے، انکوائری پئی ہوندی، فیر کہندی اے کہ ہائے ہائے، نامحرم لوکاں دے سامنے میں کیویں جاواں؟ چوری دا حساب دینا ہووے تے فیر نامحرم۔ ہاں جی، تے جدوں لینا دینا ہووے کم کوئی، ہاں جی، اودوں جا کے بہہ جاندی اے شیخاں دے وچ کہ چلو جیہڑا نا اوہ فوٹو سیشن وی ہو جائے گا۔ وڈے شیخ صاحب وی بیٹھے نیں، اوہ وی حیران ہوندے نیں، یار کیسی بے غیرت عورت اے، مرداں دے وچ آ کے بہہ گئی۔ ہاں، لیکن اوہ عادی، اوہناں نوں پتہ نہیں نا۔ ہاں، ایہہ تے کتریاں چ وی جا کے بہہ جاندی اے، کوئی مسئلہ نہیں ایہدا۔ ہاں جی، ایہہ روٹیاں لاندی رہندی اے، کدی کسے دیاں، کدی کسے دیاں۔ اور ایہہ مائی تے مائی، تسی دیکھو کہ مائی دا بھرا کڈا وڈا بے غیرت اے۔ ہاں، بھین اپنی شیخاں دے وچ بہا کے تے کڈا خوش ہویا بیٹھا، احرام بنھی بیٹھا۔ او بے غیرتا ویکھ۔ ہاں، لیکن ایہناں نوں کی لگے؟ ہاں، ایہناں نے کوئی ڈیل کرنی ہونی اے۔ ہاں، کوئی مال پانی چاہیدا نا، بھین پیش کر دیندے نیں ہر واری۔ ہاں، ایتکی وی کرتی، جیویں ایہناں نے ایتھے اپنا کمپنی نوں اپنی بھین پیش کیتی ایہناں نے۔ ہاں جی، ایہناں نے شیخاں نوں پیش کرتی، کتریاں نوں تے کردے رہندے نیں۔ ہاں، اوہ وی خوش اے۔ ہاں، مزے لگے نیں اوہدے وی۔ اوہ وی کہندی اے، آوے پیا تے جاوے پیا، سانوں کی لگے۔ جنے مرضی شیخ آ یا حبیبہ، ہاں جی، آ جاؤ، ایہی کریے طریقہ، ہور کیہڑا طریقہ؟ ہاں جی، اور بابا جی وی فرماندے نیں کہ بھئی ایہہ تے بڑی زیادتی والی گل اے، بہت کتی عورت اے۔ ایہہ دیکھو نا، ایہہ غلط گل اے یار، مطلب روزیاں دے وچ جا کے توں شیخاں چ بہہ گئی اے۔ ہاں، اوتھے بابا جی فرماندے نیں، اوہ وی، اوہ بندہ بڑا خوش سی شیخ اوتھے۔ میں کہیا، بابا جی کیہڑا؟ بابا جی کہندے، اوہدا نام اے شیخ تیل۔ شیخ تیل، زیتون دا تیل۔ اوہ بڑا خوش سی، کہندا، مائی آئی اے، بھاگ لگے رہن، اٹھ کے نچیا وی۔ ہاں، بابے کہندے، جاندا مائی نال ای لے گیا۔ کہندا، مائی تے میں اکٹھے روزہ کھولاں گے ہن۔ پتہ نہیں کی کرن گے۔ بابا جی فرماندے نیں، ایہہ عجیب گند ماریا پیا، لیکن اک زیادتی ہوئی اے بھئی، توں اینی دور گئی جو ایں، ہاں، نال ڈڈو ای لے جاندی۔ میں کہیا، بابا جی، ڈڈو لے جاندی تے اوہناں نے اوتھے الٹیاں کرنیاں سی ساریاں نے ڈڈو نوں دیکھ۔ بابا جی کہندے، تیرا بیڑا تر جائے، ہاں، توں ڈڈو نوں کی سمجھیا جیہڑا الٹیاں کروا دے؟ میں کہیا، بابا جی، ایہہ تسی ہو بس، ہاں، جیہڑے ڈڈو دے پچھے لگے ہو، باقی ساری قوم الٹیاں کردی پھردی اے تہانوں دیکھ کے۔ ہاں، بابا جی کہندے، نہیں نہیں، ایسی گل کوئی نہیں۔ ہاں جی، اگر الٹیاں والی گل ہوندی تے سب توں پہلے ڈپٹی الٹی کردا۔ میں کہیا، بابا جی نے پتہ نہیں کنیاں کر دتیاں ہونیاں نیں۔ لگی سمجھ؟ اوئے ڈپٹی اوئے، آ لیا ڈالا۔